السلام علیکم، گڈ مارننگ، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ لو بئی، ٹھنڈی ٹھنڈی گڈ مارننگ تہانوں ساریاں نوں۔ بڑی سردی اے تے نال ای کھڑکی بند کر دیو بئی، اس توں زیادہ ہن کھڑکی کھولن دا مذاق نہیں ہوئے گا۔ ناشتہ تیار اے بئی، بڑا پیارا حسین قسم دا ناشتہ اج میں کرن لگی آں۔ بوائل ایگ تے نال جیہڑا وے بریڈ سلائس، تے ایہہ میرا فیورٹ ایپل دا جیہڑا وے ایپل پائی دا وے، تے ایہہ جیہڑا وے چائے دا کپ، وڈا سارا چاہ دا کپ۔ تے اج ناشتہ اسیں اس توں بادشاہواں والا کرن لگے آں۔ کہندے ناشتہ بادشاہواں ورگا کرو، کہ اج اسیں جانا وے باہر، بڑا ساڈا مصروف دن گزرنا وے، تے اس توں کہیا فیر رج کے کھاؤ، فیر شامیں گھر آ کے ای کھادا جانا وے۔ تے اس توں اج معمول توں تھوڑا زیادہ ہی میں ناشتہ لے رہی آں۔ تے چلو بئی، میں تہانوں اک نمکین غزل سنا دینی آں۔ اکسا رہا ہے ملنے کو موسم بہار کا، پر دل میں خوف ہے تیرے ابا کی مار کا۔ بھائی بھی تیرے دوش ہے خونخوار شکل کے، اک دو نہیں ہے گینگ مکمل ہے چار کا۔ تگڑا سا اک پٹھان بھی ہے گیٹ پر تیرے، مونچھیں ہیں جس کی ہو بہو تلوار مار کا۔ اک اور بھی بلا ہے تیرے گھر میں ان دنوں، قیدو سا اک چاچا تیرا دور پار کا۔ اوپر سے دھاڑتی ہوئی اماں تیری کا منہ، جیسے کھلا کوئی بونٹ ہو کار کا۔ جنت تو چھوڑ آیا تھا میں تیری چاہ میں، ہر حال پھر وہی ہے دل بے قرار کا۔ اب حوصلہ نہیں ہے تجھے پیش کر سکوں، تحفہ تو لے لیا ہے مگر ادھار کا۔ تے چلو بئی، سویرے سویرے تہانوں نمکین غزل میں سنا دتی اے، تے ہن تسیں نمکین غزل دے مزے لوو تے میں مزے لینی آں ناشتے دے، تے فیر اسیں ملنے آں۔ چلھے نوں، اوون نوں سپرے کر کے میں تھوڑی دیر چھڈ دیواں گی، اس توں بعد فیر ایہنوں اسیں صاف کر لواں گے۔ ہائے تانگے والا خیر منگدا، تانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ تانگے والا خیر منگدا، او تانگے والا خیر منگدا، تانگا لاہور دا ہووے تے بھاویں جھنگ دا۔ ہائے ہائے، تانگے والا خیر منگدا، تانگا لاہور دا ہووے تے بھاویں۔ تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ، یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ سامنے دیکھو بئی، مال گاڑی جا رہی اے، لکڑ لدی ہوندی اے اس گاڑی دے اپر۔ آہ دیکھو، لکڑ ای لکڑ ایتھے، کیونکہ زیادہ لکڑ ای ہوندی اے۔ گھر لکڑاں نال بندے نیں تے چھتاں وی لکڑاں دیاں تے پورے زیادہ تر گھر دی کنسٹرکشن وچ لکڑ بڑی کم آندی اے۔ ایتھے لکڑ دا فلور وی بندے نیں تے اک گڈی، اکثر میں دیکھنی آں مال گاڑی جیہڑی اے لکڑاں دی لدی ہوئی تے جاندی اے تے مختلف شہراں چ سارے جاندے نیں۔ لکڑ ایتھے بہت زیادہ استعمال ہوندی اے۔ گھر دے کم کاج نپٹا کے اسیں پہنچ گئے آں ٹی کے میکس۔ ٹی کے میکس بڑا مشہور سٹور اے اور بہت اچھی ایتھے ورائٹی ملدی اے۔ سکن کیئر دیاں دیکھو کنیاں چیزاں ایتھے پئیاں نیں کہ دنیا بھر دے برانڈز اور دنیا بھر دے ڈیزائنر چیزاں تہانوں ایتھے اک سٹور توں مل جان گے۔ جیہڑی وی تسیں چیز میک اپ دے حوالے نال لینا چاہو، سکن کیئر یا کوئی وی ایسی چیز لینا چاہندے ہو، بیگ، جتیاں، کپڑے، جو اوپر the section وی ایہناں دا بہت بڑا وے، جینٹس کپڑے وی مل جاندے نیں۔ ایہہ دیکھ لو جی، بہت ساری ورائٹی ایتھے پئی اے۔ تے نور فاطمہ دی برتھ ڈے وے، اس توں میں اوہنوں نال لے کے آئی آں کہ برتھ ڈے گفٹ اوہنے اپنا لینا اے۔ اسیں کہیا کہ بئی توں اپنی چوائس دا لے لے، اوہ زیادہ اچھا وے کہ جو چیز چاہیدی اے، اگر سکن پروڈکٹ چاہیدا اے یا کوئی شوز چاہیدے نیں، کوئی جیکٹ چاہیدی اے، بیگ چاہیدا وے، تے اوہ لے لوے۔ تے نور فاطمہ ہن دیکھ رہی اے، اسیں وی دیکھ رہے آں، جو چیز ایہنوں پسند آئے گی، فیر اسیں اوہ خرید لواں گے۔ بیگ، بڑے خوبصورت بیگ نیں۔ سامنے وی دیکھو، انی ورائٹی اے بیگ چ، بڑے مہنگے آئٹم ایتھے ملدے نیں اور بڑے اچھے، کیونکہ ڈیزائنر چیز ہمیشہ مہنگی ہوندی اے، اوہ سستے نہیں ہوندے۔ چھوٹے کلچ سٹائل دے پئے نیں، بڑے بیگ اوہناں نے سامنے ٹنگے ہوئے نیں۔ بس بئی دیکھو، لوکاں نے ادھم پدھم کیتا پیا وے۔ سکارفز بڑے اچھے ہوندے نیں ٹی کے میکس تے وی۔ سکارف ایتھے ساری جگہ توں اچھے ہوندے نیں، لائٹ ویٹ کپڑا ہوندا اے، بڑے اچھے اچھے کلر ہوندے نیں۔ ایم کے دی ٹوپی نظر آ گئی بئی، ایم کے دی ٹوپی۔ ٹوپیاں تے میریاں فیورٹ نیں، میں دیکھنی ضرور آں، میں لواں نہ لواں۔ لو بئی، ایہہ پنک کلر دی اک لپ سٹک میں لے لئی اے۔ ہتھ تے لا کے میں ٹرائی کیتا، مینوں بڑی چنگی لگی۔ میں کہیا بئی ایہہ تے لینی لینی اے، کیونکہ مینوں پنک کلر کھلدا، گلابی رنگ اچھا لگدا وے لپ سٹک شیڈ وچ۔ اوہ ڈارک اس طرح بلیکش، اس طرح دے کلر میں نہیں لانی آں۔ تے نور فاطمہ اگے اگے چلدی جا رہی اے، ٹوکری اپنی پھڑ کے، بئی اپنا باسکٹ اسیں کر کے، اور اسیں پچھے پچھے اوہدے ٹرنے پئے آں۔ بچیاں والا سیکشن آ گیا وے۔ نور فاطمہ نوں کہیا کہ بئی پلیز تینوں جو چیز اچھی لگے توں لے لئیں اپنی پسند دی۔ ایہہ کھلونیاں والا سیکشن آ گیا بچیاں دا، پر اسیں کیونکہ ایتھوں گزر رہے آں تے اک نظر پا رہے آں۔ شوز وی ایتھے بہت اچھے ملدے نیں۔ کیہڑا برانڈ اے دنیا دا جیہڑا تہانوں ایتھے نہیں ملے گا؟ ایہہ مہنگا سٹور اے، لیکن بڑی زبردست تہانوں ایتھے چیزاں ملدیاں نیں۔ میں نور فاطمہ نوں کہیا، گیس دے شوز بڑے چنگے لگ رہے نیں، ایہہ لے لے۔ تے نور فاطمہ کہندی، نو، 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 اوہنوں نہیں پسند آئے۔ تے بہرحال چلو ٹھیک اے، لو لکھیا سامنے۔ تے اسیں اُپر دیکھو سیڑھیاں نیں، اسیں اُپر دے سیکشن چ وی جاواں گے۔ تے اسیں لفٹ تے بہہ کے اُپر آ گئے۔ میں سوچیا کہ تہانوں میں ہمیشہ نیچے ہی دکھانی آں، جدوں وی اسیں آنے آں نیچے توں شاپنگ کرنے آں۔ اج اسیں اُپر دے فلور تے وی جائیے۔ ایتھے ایہناں نے اپنا فرنیچر وغیرہ رکھیا ہوندا اے، بڑا ڈیزائنر فرنیچر ہوندا اے، بڑی زبردست چیزاں ہوندیاں۔ تسیں دیکھو، لیدر دیاں بنیاں ایہہ چیئرز نیں اور اینیاں اچھیاں لگ رہیاں نیں نا، بہت ہی پیاریاں۔ کشنز تہانوں ایتھے ہر سٹور تے ملن گے۔ ہن کیونکہ سردیاں دا سیزن آ گیا، کمبل وی نکل آئے نیں۔ ڈیکوریشن پیس اینے خوبصورت پئے لگدے نیں نا کہ دل کردا پیا سارے لے لوو۔ بہت ہی پیارے ڈیکوریشن پیس پئے نیں۔ اور ایہہ جیویں کرافٹ بنان والے بچیاں دی چیزاں پئیاں نیں، ایہہ اس طرح دا اک لپیٹ کے نا رکھیا جیویں اُن دے گولے ہوندے سن نا، پر ایہہ اُن نہیں اے، تھوڑا جیہا ہارڈ رسی ٹائپ چیز اے، لیکن بڑا پیارا لگدا پیا وے۔ برتن وی اس سٹور تے بہت اچھے اور بہت تھوڑے جیہے مہنگے ہوندے نیں، لیکن چیز بڑی اچھی ایتھے ملدی اے۔ میژرمنٹ کپ دیکھو کنے زبردست نیں۔ تے بیکنگ کردے نیں لوک تے اس توں بیکنگ آئٹم وی خریددے نیں۔ سینٹا وی آ گئے نیں بئی، سردیاں دی آمد، دسمبر آ رہیا وے، کرسمس دیاں لوکاں نے تیاریاں کر دتیاں اور تہانوں ایتھے وی کرسمس دیاں چیزاں نظر آن لگ گئیاں۔ لو بئی، سٹیل دے برتن وی دستیاب نیں۔ ایہناں نوں دیکھ کے مینوں یاد آ گیا، جدوں اسیں دُدھ لین جاندے ساں، اس طرح دی سٹیل دیاں بالٹیاں ہوندیاں سن۔ بہت پیارے دیکھو پیالیاں پئیاں نیں، پلیٹس، کپ دیکھو کنے خوبصورت کپ نیں۔ ایہہ وڈا جیہا کپ مینوں بڑا چنگا لگیا، وڈا وڈا، خاصے بڑے سائز دے نیں، لیکن اوہ بلیک والا سب توں بڑے سائز دا سی، مینوں بڑا اچھا لگیا۔ نال ایتھے چینک پئے نیں، دیکھو کنی زبردست نیں، چینک کنی پیاری اے، ٹی پاٹ جیہڑا وی، چاہ دانی۔ ایہہ لو بئی، میں کہیا نور فاطمہ ذرا چک کے دکھا، کنا پیارا لگ رہیا۔ اینا کچ دے آئٹم پئے نیں کہ مینوں تاں پھڑدے وی ڈر لگدا اے کہ میرے ہتھ توں کوئی چیز گر نہ جاوے۔ اور نور فاطمہ دکھا رہی اے، دیکھو کنے خوبصورت برتن نیں۔ ایتھے تسیں آؤ نا، بس دیکھدے جاؤ، دل کردا پورا سٹور خرید لوو۔ تہاڈی کوئی ملین ڈالر دی جیہڑی نا لاٹری نکل آوے تے تسیں فیر خرید لوو پورا سٹور۔ ایتھے کھان پین دیاں چیزاں پئیاں نیں، سوس وغیرہ اور جیہڑے ایہناں دے بیکنگ چ چیزاں استعمال ہوندیاں نیں۔ بیگ آ گئے نیں۔ بیگ وی ایتھے تہانوں ہر اچھی برانڈ the bag تہانوں مل جائے گا۔ برتن دیکھو کنے خوبصورت برتن نیں۔ لو بئی، کرسمس آ گیا وے، آن والا وے دسمبر چ، تے اوہدی تیاریاں شروع ہو گئیاں نیں۔ سارے سٹورز نے کرسمس دا سامان رکھ لیا، کیونکہ اک دن چ تیاری نہیں ہوئے گی۔ لوک جدوں وی جان گے، کچھ نہ کچھ کرسمس دے حوالے نال خریدن گے۔ تے کنے پیارے پیارے ڈیکوریشن پیس کرسمس دے حوالے نال آ گئے نیں اور بہت پیاریاں چیزاں، کیونکہ ظاہر اے تہوار اے اور فیر اوہنوں منایا جاندا وے تے بڑا ڈیکوریٹ کردے نیں۔ اک کرسمس ٹری وی ایہناں دے بندا وے، اوہدے وچ مختلف چیزاں لیا کے ایہہ لاندے نیں، سجاوٹ کردے نیں، لائٹنگ ہوندی اے، اس ٹائپ دے آئٹم رکھے جاندے نیں۔ دیکھو، نور فاطمہ شیک کر کے دکھا رہی اے، کنا خوبصورت پیا لگدا وے۔ سٹارز ایہدے اندر پائے ہوئے نیں، بڑا ہی پیارا پیا لگدا اے۔ سارے کرسمس دا ایہناں نے پورا اک الگ کاؤنٹر بنا دتا وے اور اس سائیڈ تے سارے جیہڑے پھل پئے نیں۔ اندر تسیں جیہڑے رکھنے ہوندے نیں پاٹ وغیرہ، سجاوٹ لئی چیزاں، گملے اور چیزاں پئیاں نیں۔ تے اس سائیڈ تے سارے کرسمس دے حوالے نال چیزاں پئیاں نیں۔ جیہڑا کرسمس ٹری بناندے نیں نا، اوہدے اتے ایسا کر کے مختلف چیزاں ٹنگیاں جاندیاں نیں تے بڑا پیارا ٹری سجاندے نیں۔ تے دیکھو، کنی پیاریاں چیزاں نیں، کیونکہ سب نے ہن تیاری شروع کر دینی اے جی۔ کرسمس کی تیاریاں عروج پہ ہو جائیں گی۔ چلو جی، اسیں ہن جا رہے آں نیچے۔ شاپنگ ہو گئی اے ساڈی کمپلیٹ۔ کڑی ساڈی نوں مل گئی اے جیکٹ تے اوہنے خوش ہو گئی اے۔ چلو وی ٹھیک اے، نور فاطمہ نوں خوش ہونا چاہیدا اے، کیونکہ سانوں ایہدی خوشی بڑی عزیز اے۔ تے مینوں بڑا سی کہ میں کہیا پتہ چلے، ایہہ کپڑیاں دے معاملے چ بڑی، سمجھو چوزی اے، ایہنوں کوئی چیز ملے، اچھی نہ لگے تے فیر ساڈا اج دا دن بیکار جانا وے۔ پر ایہنوں شکر اے، پسند آ گیا۔ اک ہیئر ماسک لیا وے اور اک لئی اے نور فاطمہ نے جیکٹ۔ تے اسیں ہن جا رہے آں کاؤنٹر دی طرف۔ خاصا رش اے، اسیں لائن چ لگ گئے آں تے جیویں ساڈا وار آئے گی۔ لو وی، واری آ گئی اے اور اسیں لے لیا۔ نور فاطمہ نے کاؤنٹر تے سامان رکھنا شروع کر دتا وے۔ تے بلیک کلر دی جیکٹ لئی اے نور فاطمہ نے تے ایہہ والا نے ہیئر ماسک لیا وے۔ اک دو چیزاں اسیں ہور وی لئیاں نیں۔ تے چلو جی، اسیں ہن جا رہے آں، آؤٹ ہو رہے آں، سٹور توں باہر نکل رہے آں۔ اوہو ہو، باہر نکلدے تے وی بڑی بارش اے۔ اسیں ایتھے ہی کھڑے ہو گئے آں۔ ٹیکسی کال کیتی اسیں، ہن ٹیکسی والا آئے گا تے اسیں ٹیکسی چ بیٹھاں گے۔ خاصی بارش اور خاصی ٹھنڈ۔ چلو وی، ٹیکسی آ گئی اے تے اسیں ہن بیٹھ گئے آں ٹیکسی وچ تے گھر دی طرف روانگی شروع کر دتی اے۔ شدید سردی لگی اے باہر آندے ہی۔ اندر سانوں اینا فیل نہیں ہویا، لیکن باہر آندے ہی سانوں بڑی ٹھنڈ لگی اے۔ اوہ ہے، کپکپی چھڑ گئی اے سانوں۔ تے ایہہ جیہڑی شیٹ اے، کرونا دے دناں چ لائی سی ایہناں نے۔ ٹیکسی دے وچ سینٹر وچ شیٹ لگی ہوندی اے تاکہ بہت زیادہ جراثیم ایدھر اودھر نہ آن جان، پر کرونا تے مک گیا، ایہہ ہلے لگیاں ہوئیاں۔ لیکن کرونا ہر سال اک نویں شکل دے نال آ جاندا وے تے اک نواں ویریئنٹ، تے اس توں ہر سال کرونا ویکسین وی ساریاں نوں لگدی اے۔ چلو وی، ٹھنڈ ہن ودھدی جانی اے تے ایتھے ویدر ایتھے دا زیادہ تر ساڈے ایریے دا اس طرح ہی رہنا اے، بارش اور ٹھنڈ، بارش اور ٹھنڈ۔ دھپ نوں اسیں ترسنا وے۔ تے چلو فیر چلنے آں، تہاڈے نال ملنے آں۔ اللہ حافظ تے رب راکھا۔